اور ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا ہی جرم اسی تانوں صرف رب وال بلانے ہاں تے سرکار وال بلانے ہاں تے آنے ہاں تیجی شے وال نہ جاؤ سانو قرآن ہی کافی ہے سرکار دا فرمان کافی ہور تانوں چاہیے دا کی خالص دین دس رہے ہیں اور ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے پریت تو مراد محبت اور ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے ایک مدنی پیر رسول کیتا مرشد اساں قبول سانو تدے بے ادب دسیندے نے اسی ہور کسے در جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اسی ہور کسے در جاندے نہیں غیر اللہ نظر چڑھاندے نہیں اسی یاریاں باریاں کھاندے نہیں سانو مل گئی صحیح حدیث سانو مل گئی صحیح حدیث ہو گئی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں اسی لاگے شرک دے جاندے نہیں کسے ہور نو رب بناندے نہیں بس اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسی مدد علی کولو منگ دے نہیں بس منگنے ہاں رب کولو سنگ دے نہیں اور اسی مدد علی کولو منگ دے نہیں بس منگنے ہاں رب کولو سنگ دے نہیں بس منگنے ہاں رب کولو سنگ دے نہیں اسی بوہے شرک دے لنگ دے نہیں اسی بوہے شرک دے لنگ دے نہیں ساڑھے سینیاں وچ توحید تائیوں لوگ وہابی ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اور بڑا پیارا مصرع اسی ساتے چالیے کر دے نہیں ملوانے دے ٹھڈ پر دے نہیں اسی ساتے چالیے کر دے نہیں ملوانے دے ٹھڈ پر دے نہیں اسی کلاں تے چھولے پڑھ دے نہیں اسی کلاں تے چھولے پڑھ دے نہیں سانو سنت نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے او اسی جمعرات انج منام دے نہیں خیراں تے ختم دوام دے نہیں اسی جمعرات انج منام دے نہیں خیراں تے ختم دوام دے نہیں ساڈی بسم اللہ تمہید دسیا پیر ہے بدر منیر تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے اسا منیا جے حکم ربانے دا لڑ پھڑیا جے نبی مہانے دا اسا منیا اے حکم ربانے دا لڑ پھڑیا اے نبی مہانے دا دیوے ٹکٹ او جنت جانے دا دیوے ٹکٹ او جنت جانے دا ساڈا پیر ہے بدر منیر ساڈی اس دے نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریت تائیوں لوگ وہابی کہندے نے